اللہ تعالیٰ نے یہ واسطے قرآن کے اندر احادیث کے اندر ابو علیہ السلام نے واضح ارشاد فرمایا الذین اذا رؤوا ذکر اللہ پلیدی نشانی یہ ہے کہ جڑے میرے چہرے تے نگاہ ہوئے کہیں کو آکھنا نہ پوے آٹومیٹک زبان وچ نکلے سبحان اللہ دیکھا نال پتہ لگے زبان وچ آٹومیٹک نکلے سبحان اللہ اللہ دا ولی ہے جے کو دیکھ کے بھئی کشے دا یاد آوے اللہ دا ولی نہیں اور انہاں دے نال محبت دا اللہ تعالیٰ نے بڑا انعام عطا فرمائی قدیش میں آپ آباد نے گوش گزار کر چھوڑا نبی محبوب علیہ السلام بیٹھن تھے صحابی عرض کے دن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مت الساعہ سونے محبوبہ قیامت کدنا تو محبوب علیہ السلام نے ارشاد فرمایا ما اعددت لها اے سوال کرنا لیا عید صاحب اون دے واسطے تیاری کیا قیامت دا سوال کریں رب عید صاحب قیامت دا منظر بڑا ہولناک قیامت علی دیوار ہر انسان نفس نفسی عالم دے اندر اسی عید صاحب دیوار واسطے تیاری کیا کی عرض کرنے سنیا کوئی زیادہ عمل نہیں کوئی نماز دی کثرت نہیں کوئی روزے دی کثرت نہیں صدقات دی کثرت نہیں ہاں ایک چیز ہے اللہ دے رسول دے نال سچی محبت اللہ تعالی دے رسول دے نال سچی محبت کرنا محبوب علیہ السلام نے ارشاد فرمایا اللہ تعالی دے رسول دے نال سچی محبت کرنے المرء مع من احب ارشاد فرمایا وانی مصطفی دی زبانی جو اعلان کیا ہے دنیا دے اندر انسان جن دے نال محبت کرے سی قیامت علی دیوار اللہ اون دا پڑوس عطا فرمائے قیامت علی دیوار اللہ اون دا پڑوس عطا کر اہل بیت دے نال محبت کر قیامت علی دیوار اللہ تعالی اہل بیت دی محبت عطا فرمائے سی اہل بیت دا پڑوس عطا کرے سی ابو علیہ السلام دے صحابہ نال محبت کر قیامت علی دیوار اللہ تعالی ہی محبت دے صدقہ صحابہ دا پڑوس عطا کرے سی ابو علیہ السلام دی امت اولیاء دے نال محبت کر اے محبت رائے گا نہیں مننی قیامت علی دیوار اے محبت انسان دی نجات دا ذریعہ بن ایمان سے اللہ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اللہ کو ضرور آندے اور نیک لوگاں دے نال ول ونجو جڑے لوگ تساں نیک لوگاں دے نال ول ویسو سبق اللہ تعالی قیامت علی دیوار انہاں دا پڑوس عطا کرے بھئی ایک بڑی ایمان فروزی بات اولیاء اللہ دے نال محبت کرنی ہے بے شک انسان کو اعمال کرنے چاہیے اعمال مومن دا زیور ہے ایمان ہناواں تو بعد انسان دی لازم ہے کہ نماز پڑھے انسان دی لازم ہے قرآن دی تلاوت کرے انسان تے لازم ہے کہ اللہ تعالیٰ دی عبادات کرے اللہ تعالیٰ دی ریاضت کرے اللہ تعالیٰ کو راضی کرنے دی کوشش کرے مستفاد شریعت میں عمل کرے لیکن ایک صحابی نے بڑا ہی ایمان افروز سوال کیتا اور سارے جہاں گناہگاراں واسطے ایمان افروز اور سارے جہاں لوگاں واسطے وہ مشعل راہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی بارگاہ صحابی عرض کرنے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم او انسان دے بارے پر کیا خیال ہے جڑا کہیں دے نال محبت کریں دے او دے نیک عمل دی وجہ اسا الحمدللہ اولیاء اللہ دے نال محبت کریں دے کہ انہاں دے منصب دی وجہ سنے انہاں دی دولت دی وجہ سنے انہاں دی شہرت دی وجہ سنے اولیاء اللہ دے نال کوئی محبت کریں دے صرف اللہ دی وجہ اللہ دی رضا دی وجہ کہ انہاں زندگی دے اندر ایک عبادت کی ہے کہ اللہ تعالی نے انہاں کو اتنا مقام عطا فرمایا انہاں دی زندگی دا ہر لمحہ شریعت مصطفیٰ دے تابع انہاں نے زندگی شب و روز اللہ تے اللہ دے رسول کو راضی کرنے دے اندر گزار چھوڑی اللہ تعالی نے انہاں دی محبت پوری دنیا دے لوگاں دے دلاں دے اندر پا چھوڑی محبوب علیہ السلام دی بارگاہ دے اندر سوال ہویا یا رسول اللہ کوئی انسان کہیں دے نال محبت کریں دے او دے نیک عمل دی وجہ تو لیکن او نیک عمل کرن والے دی کار نیک عمل نہیں کر سکدا اساں اہل بیت دے نال محبت کیتی انہاں دا مقام اور منصب انہاں دی عبادت اعلی تو اعلی اساں او جیسی عبادت نہیں کر سکتے ہر کسی سونے کہیں دے نال محبت کریں دے خود نیک اعمال دی وجہ تو لیکن اپنی بدعمالی دی وجہ تو اسے نیک اعمال نہیں کر سکتا او کو کیا انعام عطا فرمائے سی خالق کے جناب محبوب نے ارشاد فرمایا اگر او محبت دے اندر سچا ہے او نیک انسان دے نال محبت صرف ہی وجہ تو کریں دے کیوں نیک اعمال کریں دے قیامت علی دیوار اسی خالق کے جناب نیک انسان دا پڑوس عطا فرمائے
اللہ تعالیٰ محروم نہ کرے سی قیامت علی دیوار وہ نیک انسان دا پڑوس عطا فرمائے اور محبوب علیہ السلام کی بے شمار حدیث ہیں کہ قیامت علی دیوار یہ نیک لوگ سی جڑے محبوب علیہ السلام کے گناہگار امت کی شفاعت کرے سی اور اللہ تعالیٰ انہاں دی شفاعت کو قبول کر کے گناہگار امت دی بخشش فرما چکے سی